تصفیہ طلب مسائل دا، جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ جی، بڑی مہربانی۔ تصفیہ طلب مسائل دا، جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ تے دکھاں نال حیات ولی کے وت وی جیہڑا ول کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ او ایڑی رگڑے پتھر تے زم زم دی، وچوں چھل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ بڑی کوئی بندہ لنگھیا ویندا ای۔ او آہدا، راہگیر، سیاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ بڑی مہربانی، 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 مہربانی قادری صاحب، بہت شکریہ، مہربانی، مہربانی ملنگر صاحب، مہربانی۔ راہگیر، سیاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ تیاں وانگوں تیری شکل دا ہا میں جس انسان رلایا ہے۔ اوہنوں آہدا ہے، اللہ واسطے مینوں معاف کریں۔ آ جیہڑا میں تیرا وقت ونجایا ہے، میں کوئی مخلص سجن حیات دا ہا، جس اس حد تائیں اپنایا ہے۔ جتھوں تیر آیا، میں ویہدا پیا کون ماردا پیا، کدوں آ رہیا ہے تے کہن ماردا پیا۔ جتھوں تیر آیا، میری نظر اتھائیں آئی، تائیں تیر چکا نہ سگیا۔ کیوں دیدار دے آخری موقع نوں اس وقت گوا نہ سگیا۔ ایہہ ویلے کیہڑے روز لبھدے نیں جی؟ ہاں؟ ایہہ ویلے بڑی مشکل لبھدے نیں۔ بھاویں اس آکھیا موت ہے، لیکن دیدار تاں لبھدا پیا۔ اس آکھیا دیدار دے آخری موقع نوں اس وقت گوا نہ سگیا۔ تے میں موت حیات، ہائے موت، کیویں یار؟ چلو یار، شعر بڑا بہترین آہی۔ چل۔ ہاں، میرے وس آئی موت حیات دی بازی، تے اوہنوں شرم دیوا نہ سگیا۔ ہکو ہے ارمان جے مردیاں واری اوہدے قدماں چ آ نہ سگیا۔ ہائے، ہائے۔ بڑی مہربانی۔ جیویں بٹیاں وچ الجبرے دا تقسیم سوال ہو ویندا ہے، انجے پیار دی زیراں زبراں وچ انسان پامال ہو ویندا ہے۔ تے اللہ دی قسم ہے، جھل جھل کے چاٹاں سجناں توں آ بت کملا لال ہو ویندا ہے، جیندے مگر حیات جہان سٹیندا، اوہ کہیں دے نال ہو ویندا ہے۔